مہاجر اک بیمار ہو گیا، تھوڑا جیہا لمحہ ہے، چس بڑی آندی۔ اوہنوں پتر چا کے وگ گئے ہسپتال۔ ڈاکٹر دا چھٹی the time ہووے۔ اوہ سرسرے چیک کیتا، اس آکھیا، یار سویرے نا لیبارٹری چوں ایہدے پیشاب دی رپورٹ لے آویا تے مڑ میں ایہدا علاج کریساں۔ پیشاب لے کے اوہناں ٹیبل تلے رکھیا، جا ساجرے بھنگے نی آمدی نے پولیس طرح۔ چلو باہر نکلو تے ڈاکٹر دا آون ٹائم ہو گیا، میں کمرے دی صفائی کرنی ہے۔ اوہ ودی آئی بہارا مریندی، اوہ کداں شیشی نوں لگا تے پیشاب وی ٹیہہ گیا باہو۔ سیاݨیاں تے مڑ ہوندیاں نے، بوتل چا کے باتھ چ وڑ گئی، اس اپنے پیشاب دی بھر تے اتھائیں چ رکھی۔ بھنگن آئی 6 مہینے دی گبھن۔ رپورٹ آئی، ڈاکٹر پڑھی۔ مریض دے وی ویکھے، رپورٹ دے وی ویکھے، بھئی ایہہ بڈھڑا ہے، ایہہ رپورٹ گبھن دی ہے، کی بنسی؟ اخیر اوہ رپورٹ تے بول گیا۔ اس آکھیا، بیٹا اس طرح کرو، اک 4 مہینے انتظار کر لو، کیونکہ ہن اسی مریض دا علاج کریے، فیر بچے دا خطرہ ہے۔ مہربانی جناب۔ تے کوئی گل نہیں، کوئی پریشان ہون دی لوڑ کوئی نہیں، آ پڑیاں دیو، انشاءاللہ ٹھیک ہو جاسی۔ دا مڑ مہاجر ہن باہو، جنہاں دے سر پھتھے ہوون، انہاں نوں اللہ عقل ہی اتنا دتا ہوندا ہے۔ اوہ تے لگیا تے آہدن پیو نوں، چک منجی بھین دیا چڈا، ساڈے پلے ککھ نہیں چھڈیا توں۔